سجنو، اج 12 ربیع الاول آ تے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جشن ولادت دی خوشی پوری دنیا چ منائی جا رہی آ تے لاہور چ جوہر ٹاؤن دے وچ وی اک پروگرام ہو رہیا۔ اس پروگرام دے وچ اسیں آئے آں۔ ایہہ اک بالکل یونیک قسم دا، جدا جیہا پروگرام آ، منفرد قسم دا پروگرام آ، کیونکہ ایہدے وچ جیہڑا وی مہمان آندا، ایہناں دے نزدیک آن والا ہر مہمان ای خاص مہمان آ تے اوہنوں ویلکم کرن لئی، جی آیاں نوں آکھن لئی پہلے کلہ پوایا جاندا، ہار پوایا جاندا تے فیر گھوڑے تے بٹھا کے لے کے آیا جاندا۔ آہ تسیں دیکھ سکدے او، ایتھے گھوڑے وی موجود آ، بڑے سجے ہوئے گھوڑے آ دو، تے جیہڑا وی آ رہیا میرے سمیت ایہہ ہر کسے نوں ہار وی پوا رہیا، کلے وی پوا رہیا۔ تے اسیں جاندے آں ایم پی اے شفیق قادری صاحب جیہڑے ارینجمنٹ کردے آ محفل دا۔ جی دسو، ایہہ تہانوں کتھوں آیا ایداں دا خیال؟ الحمدللہ، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد دی محبت جیہڑی اے، آہ ساڈے خاندان دے وچ بزرگاں توں لے کے نسل در نسل آ رہی اے۔ میرے بابا جی حاجی محمد رحمت اللہ تعالیٰ، اوہ اس خانوادے نال میرا تعلق اے کہ جنہاں نے غازی علم دین شہید دا جنازہ پڑھایا سی۔ میرے بابا جی اوہناں دے مرید سن اور دلی وچ اک جگہ تے محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سید دیدار علی شاہ صاحب تقریر کر رہے سن تے میرے بابا جی، بابا جی حاجی محمد رحمت اللہ کول بیٹھے سن تے اوہ جس ویلے اک جلال آیا سید دیدار علی شاہ صاحب نوں تے سید دیدار علی شاہ نے فرمایا، لوگو، آہ بھلیکھے چ نہ رہنا، میں دیدار علی شاہ کہہ رہیا کہ کل قیامت والے دن اگر اللہ نے مینوں پچھیا دیدار علی کی لے کے آیا، تے میرے پردادا حضور بابا حاجی محمد ہتھ پھڑ کے کہیا کہ میں اللہ دی بارگاہ عرض کرنا، یا اللہ، آہ تیرے محبوب دا غلام لے کے آیا۔ تے اس نسل در نسل الحمدللہ ساڈے خاندان دے وچ آ رہیا اے۔ آہ میرے جتنے دوست ساتھی آ، ساڈے پنڈ والے جتنے وی دوست احباب، دائرہ مخلصین قبلہ غازی صاحب ہوراں دی سربراہی وچ الحمدللہ اللہ تعالیٰ دا ای لکھ لکھ شکر ادا کرنے آں کہ سانوں اتنے عظیم قائد جرنیل اہل سنت ملے نیں کہ جگہ جگہ اندرون ملک اور بیرون ملک جا کے نبی کریم صلی اللہ علیہ وسلم محبتاں دے جام پلا رہے نیں، لوکاں نوں کہہ رہے نیں کہ ساڈی غیر مشروط محبت اور لامحدود وفاداری صرف اور صرف رسول کریم صلی اللہ علیہ وسلم سے ہے۔ ہمارا کسی قائد سے، کسی پارٹی سے کوئی تعلق نہیں ہے، ہمارا تعلق ہے تو مدینے والے آقا سے ہے۔ تے ایہہ جیہڑا تسیں ارینجمنٹ کردے او گھوڑیاں دا تے ہاراں دا، کلیاں دا، ایہہ کتھوں خیال آیا؟ الحمدللہ، آہ میرا اک دفعہ یعنی کہ میرے دل خیال آیا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم، اسیں اج توں 20 سال پہلے میرے دادا حضور یعنی کہ نا اوہ حلیم بناندے ہوندے سن تے سارا دن یعنی کہ تندوراں تے روٹیاں تے حلیم ونڈدے ہوندے سن۔ میں ہوش سنبھالی تے میں اوہناں نوں عرض کیتا، دادا جی، گل اس طرح اے کہ گھر کوئی مہمان آئے نا تے دال تے بھنڈارا جیہڑا حلیم بھاویں سارا گوشت پا دئیے نا، اوہ پھبدا نہیں ہیگا۔ سرکار دا میلاد ہووے تے دال پھبدی نہیں، تے سرکار دے میلاد تے کھانا ہونا چاہیدا اے۔ اوہ فیر اسیں یعنی کہ لوکاں نوں وقار دے نال، عزت دے نال، اس بنا تے اسیں یعنی کہ تصور کرنے آں کہ میرے آقا دے جیہڑے غلام ایتھے آندے نیں، کوئی عام غلام نہیں، کوئی عام اوہ بندہ نہیں، اوہ میرے رسول کریم صلی اللہ علیہ وسلم تے درود پڑھن والے نیں۔ اسیں اپنے دل دیاں یعنی کہ پلکاں وچھا دینے آں۔ اس گل یعنی کہ تسیں دیکھیا راؤنڈ ٹیبل تے کھانا، نال کرسیاں۔ اسیں کہنے کہ ایتھے ای ہائی کورٹ دا جج بیٹھا ہوندا اے، ایتھے چیف جسٹس بیٹھا ہوندا اے اور ایتھے کیلے ویچن والا، اک چھابڑی والا اور ہر، واحد اک پاکستان دی اک ایسی محفل اے اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال کہ تسیں غور کیتا ہونا اے کہ ایس محفل تے کوئی خاص و عام دا معاملہ نہیں ہیگا۔ ہر بندے جیہنوں دعوت دتی جاندی اے، اوہنوں کہیا جاندا اے کہ توں نال 100 بندہ نال لے کے آنا اے، توں نال 100 بندہ لے کے آنا اے۔ تے اسیں ایہہ 12 ربیع الاول نوں تے میرا دل کردا اے کہ اپنا دل کڈھ کے سرکار دے غلاماں نوں پیش کر دیاں، حضور دے غلاماں نوں کھلواں۔ ایہہ ہار کنے کو لے کے آؤندے او، کلے کنے کو ہوندے آ؟ ماشاءاللہ جی، پورا سال انتظام کرنے آں۔ اسیں کہنے کہ ہر بندے دے گل چ کلہ ہووے، ہر بندے دے سر تے کلہ ہووے، ہر بندے دے گل چ مالا ہووے، ہر بندے دے یعنی کہ گل چ گرم چادر ہووے۔ آہ پورا سال ایہدی تیاری کردے رہنے آں، پوری سال ماشاءاللہ۔ آہ تسیں سن لیا، ایہہ ایم پی اے شفیق قادری صاحب دا کہنا کہ بھرپور تیاری کردے آ پورا سال، اور ایہناں دی خواہش ایہہ ہوندی اے کہ جیہڑا بندہ وی اس محفل چ آوے، اوہدے گل چ مالا وی پوائی جاوے، ہار وی پوایا جاوے تے سر تے کلہ وی ہووے تے گھوڑے تے بٹھا کے لیایا جاوے کہ اوہنوں پتہ لگے کہ اوہ کسے ایسی ہستی دا مہمان آ کہ جیہڑی اوہنوں اینا زیادہ اعزاز بخش رہی اے۔ اج سک متراں دی ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے۔ لوں لوں وچ شوق چنگیری اے۔ اج نیناں لائیاں کیوں جھڑیاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جانان کہ جانِ جہان آکھاں۔ اس نوں میں جان ایہہ 50 توں 60 دیگ پکانے آں۔ ایہدے وچ اسیں پالک گوشت بیف، پالک گوشت جیہڑا اے چکن، ایہدے چ متنجن، بریانی، ٹھیک اے۔ ایہہ تقریباً سانوں 4 توں 5 دن لگدے نیں۔ پالک لیا کے، اوہنوں بنا کے، میتھی ڈالی دی ایہدے چ، میتھی توں بعد وچ سبز گرین دھنیا ڈال کے ایہنوں اسیں تیار کرنے آں۔ ایہہ عاشقانِ رسولاں واسطے، جیہڑے عاشقِ رسول نیں، اوہناں واسطے ایہہ لنگر تیار کرنے آں، ٹھیک اے۔ وائٹ قورمہ وی اے، ٹھیک اے، چکن قورمہ اے۔ اوس توں بونگ پائی، جس دن رات اسیں، صبح میلاد شریف اے، رات نوں اسیں بونگ پائی بنانے آں۔ ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے۔ سبحان اللہ ما اجملک، ما اکملک، ما احسنک۔ سبحان اللہ ما اجملک۔